کمال خدا سے جمال محمد، جمال خدا سے جمال محمد، ملے سیدہ حسن کمال محمد، ممتاز پردہ خدا خود درود صلو علیہ وآل محمد۔ دیکھو بھائی مولا کائنات دی شان دی جنت دی ٹکٹ علی سے چلے سی، جنت دی ٹکٹ علی سے چلے سی، اپنے غلامے کو سجدے بھیجے سی، کوئی منکر کو ممتاز کت مل سے جنت اسا کو نہ دے سی، بیا کے کو دے سی۔ اللہ دا دتا رزق جو تمام کھمدا بیٹھے، اللہ دا دتا رزق جو تمام کھمدا بیٹھے، سویر کھمدا بیٹھے تے شام کھمدا بیٹھے، ممتاز میرے سیدہ فرمانے جو گھر وچ جوان تھی بلاتے حرام کھمدا بیٹھے، جسے ہر داتو خیرات مگی، جسے ہر داتو خیرات مگی، نئی در در دی کئی لوڑ سکوں، جسے ہر داتو خیرات مگی، نئی در در دی کئی لوڑ سکوں، جت چھویاں جھل کائنات کھڑے ایک ہی در دی تھی لوڑ سکوں، بن چھویاں جھل جگ نال کھڑوں، دیدار ملے ہی لوڑ سکوں، ممتاز اتی خیرات ملی ول منگن دی نہیں پئی لوڑ سکوں۔ قرآن جا یوسف کچھ آیتاں، قرآن جا یوسف کچھ آیتاں، محبوب دا جسم قرآن سبو، قرآن دی ہر ایک آیت وچ موجود کھڑا ہے شان سبو، محبوب دے حسن دی جھلک کنوں، بنے لولو تے مرجان سبو، ممتاز مکمل رہے ویندے کھنوں سیندا نا ایمان سبو، ایمان مکمل تھاں تھی سی جے کل ایمان دے اوسیں تاں، ایمان مکمل تاں تھی سی جے کل ایمان دے اوسیں تاں، محبوب دا ذکر عبادت ہے رب دے فرمان دے اوسیں تاں، بل رب مل سی ہر سجدے وچ محبوب زی شان دے اوسیں تاں، محبوب دا نور سمجھو سی ممتاز قرآن دے اوسیں تاں، ساڑے رقص میت مروت وچ ہر رقص میت تے آمن دے، ساڑے رقص میت مروت وچ ہر رقص کو میت تے آمن دے، ہائیں پاندھی ریت دے ریتیں وچ ساڑی ریت کو ریت تے آمن دے، اسا پیت پجاری لوگ حصے ممتاز کو پیت تے آمن دے، اسا نیت نماز تے قرب دے ساڑے سجدے نیت تے آمن دے، تیرے میرے ساہن سوچ دی سولی تے کی نکھڑے جوڑ کو جوڑا ہا، میرے ساہن سوچ دی سولی تے کی نکھڑے جوڑ کو جوڑا ہا، ہمیں سکھ دا با نچردہ ہا کت وزبر تول کو موڑا ہا، ہر نکھڑے جوڑ تسا گھوجم کیوں سادی ڈول کو توڑا ہا، میرے ہاتھ میں جے ممتاز ہوندا کائنات کو مول گھن چھوڑا ہا، میرے ہاتھ میں جے ممتاز ہوندا کائنات کو مول گھن چھوڑا ہا۔